کی نام ہے سنان نامی عیسائی آیا تے آ کے سرکار غوث پاک پیران پیر خطاب فرما رہے ہیں. میں عرض کر رہا خطاب کرنا شروع کیتا ممبر نبوی تے بہ کے تے 1 2 50 100 نہیں. پہلے دن مجمع، دوسرے دن ہور، تیسرے دن ہور، کثرت نال زیادہ ہوتا چلا گیا. 70,000 اور لکھ لکھ تک بندہ حضور سیدنا غوث پاک پیران پیر دی محفل دے وچ بیٹھا ہوندا سی ایک وقت دے اندر. تے غوث پاک پیران پیر خطاب ہی نرا نہیں سن سنا دے، آپ نگاہ ولایت دے نال مالا مال بھی فرما دے سن. حضور سیدنا غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ، اور جو میں پہلا بندہ آپ دی گفتگو سن رہا ہے اس طرح آخری بندہ آپ دی گفتگو سندا سی. یہ آپ دی ولایت دا مقام ہے. تے سرکار غوث پاک پیران پیر خطاب کر دے نے. اللہ دے ولی بھی وچ ہوندے سن، رب دے نبی بھی وچ ہوندے سن. جڑی محفل غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ ہو، جس محفل دے اندر امام الانبیاء دا نواسا محفل پاک دے اندر خطاب غوث العظم پیران پیر فرما دے سن، اس محفل وچ ولی بھی ہوندے سن، اللہ دے نبی بھی ہوندے سن. سوچو گے نبی کی لین ہوندے نے؟ آؤ مسلمانوں، ولی فیض لین ہوندے نے، نبی فیض دین واسطے ہوندے سن. سرکار غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ دا مقام ہے. اے عظمت میرے غوث العظم پیران پیر دی. مسلمان بھائیو، آپ محفل دے اندر خطاب پہ کر دینے، اپنے نانے دیاں شانہ بیان پہ کر دینے، اپنے نانے دا مقام بیان کر رہے نے. ادھر سنان ایک عیسائی جڑا ہے اٹھ کے کھڑا ہو گیا، آکھن لگا حضور اگر اجازت دیو تے میں بولا. فرمایا بول. کہندا حضور میں سنان میرا نام ہے، یمن وچوں چلے آواں، میں عیسائی ہاں. سونیا میں عیسائی ساں، کملی والیا عیسائیت دے مذہب دے اُتے ساں. اج رات ستا پیاں سوچنا وا مر جانا ہے، دنیا نو چھڑ جانا ہے، کیوں نہ ہوئے سچے اسلام نو قبول کر لواں. جڑا مصطفیٰ کریم دین سچا لے کے آئے نے اس دین نو قبول کر کے جاواں، تاکہ قبر بہتر ہو جاوے، میرا حشر بہتر ہو جاوے. اللہ پاک میرے تے مہربانیاں عنایتاں فرما دے وے. میرے غوث العظم پیران پیر نے فرمایا بول کی چاہنا ہے؟ کیا حضور میں سوچنا پیا ساں کدے ہاتھ تے بیعت کراں، کدے ہاتھ تے جا کے کلمہ پڑھاں. تے حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے آئے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے میرا کلمہ پڑھنے والیا، اے مینوں منن والیا، جے آخری نبی دا کلمہ پڑھنا ہی اسلام وچ داخل ہونا ہی اور کسے پاسے نہ جا سدھا بغداد دے لاڑے دے قدماں وچ ٹر جا. بغداد شریف چلا جا. حضور اتھے کی فرمایا؟ جا حضور عبد القادر جیلانی، شیخ عبد القادر جیلانی دے کول چلا جا. اس کائنات دے وچ اس وقت دے وچ اونا دا ہم پلہ کائنات تے ہے ہی کوئی نہیں، اونا دے نال دا زمانے چ متقی کوئی نہیں. ایک کون فرما رہے نے جناب عیسیٰ علیہ السلام، اللہ دے نبی عیسیٰ علیہ السلام فرما رہے نے وہ جے کلمہ پڑھنا ہی تے اور کدھر نہ جا غوث پاک دے بوئے تے ٹر جا. تے غوث اعظم پیران پیر دے آستانے تے چلا جا، کیونکہ انہاں دے نال دا کائنات اس ویلے ولی کوئی نہیں، انہاں دا ہم پلہ، انہاں جہا متقی پرہیزگار اس کائنات تے انہاں تو علاوہ کوئی نہیں ہو. تے اللہ اکبر اللہ. انہیں جڑے لے کلمہ پڑھے آئے لجپال غوث پاک پیران پیر نے اپنے نانے دا کلمہ پڑھایا ہونا ہے. جدو کلمہ پڑھایا ہے تے کلمہ پڑھ کے وہ بھی آندا ہوئے گا میرے پیر جیان جے پیر کوئی میرے پیر جیا. آنکھو شہنشاہ بغداد راضی ہو جان میرے پیر جیا نہیں جے پیر کوئی تے چارے کوٹا آن نیوائیاں انے میرے پیر
مینوں رب توفیق دتی لکھاں سنگتاں توڑ چڑھائیاں نے اللہ اکبر حضور سیدنا غوث پاک پیران پیر شہنشاہ بغداد دی بارگاہ دے اندر آ کے اسلام قبول پیا کردا ہے تے نظر ولایت فرمائی آپ نے پہلا عیسائی سی جڑے لے کلمہ پڑھے آئے اللہ اکبر میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا نور ایمان داخل ہویا ادھر غوث پاک دی نظر پئیے تے نظر